وچ بولنا ضروری اے۔ میں تے ٹھیک آں۔ امید کرداں تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ میں تہاڈا چیمہ بھائی، میں وی ٹھیک نئیں، کیونکہ میں اللہ دا شکر اے، اپنا چیمہ ٹھیک ٹھاک آں بالکل۔ اج اک نئے ولاگ دے نال تہاڈی خدمت چ حاضر آں۔ چل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ نئیں۔ کداں، سارے ٹھیک ٹھاک؟ امید کرداں سارے ٹھیک ٹھاک ہون گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کداں سارے؟ ٹھیک او؟ اللہ دا شکر آ، میں وی ٹھیک آں۔ میں تہاڈا اپنا چیمہ، اج تہاڈے نال اک نئے ولاگ دے وچ، نئے ولاگ دے نال تہاڈے اگے حاضر آں۔ اج شام the time ہو گیا سی، میں اج ویہلا وی سیگا۔ میں کہیا اپنے کبوتر سوہنیاں نوں، آہ سوہنے سوہنے کبوتراں نوں میں پانی پونی دانا پا دیواں۔ وچارے گرمی دے وچ بھجدے رہندے آ سارا دن، ویکھو سانوں کنا۔ میں کہیا ایہناں نوں پا دیواں۔ ہن میں پانی پان لگا جی۔ آہ کبوتر ویکھو پیاسے اتے پھردے پئے آ۔ ایہہ دیکھو کدے پین لگ گئے آ۔ ہن میں کجھ تھوڑا جیہا دانا وی ایہناں نوں پانا۔ ایہہ میں کین بند کرتی، ہن میں دانا میں چک لاں۔ ہاں، ہن میں ایہہ تھلے ویکھاں، میں کدی زیادہ تر دانا پایا نئیں نا، تے ہن میں لبھن ڈیا کتھے پیا۔ زیادہ تر دادی جان ای پاندی اے میری، تے میں تے اوہ ویکھن ڈیا۔ ایہہ کتھے پیا یار دانا؟ اوئے آہ دیکھو، آہ دادی جان میری نے ایتھے رکھیا ہویا دانا۔ چلو آئی کبوتراں دا دانا پان the time ہو گیا، ایہناں نوں دانا پائیے، ویکھو بھکھے وچارے پھردے۔ آہ دیکھو، میں ایتھے دانا پایا تے کیویں آ گئے، ایڈے بھکھے آ، روز رہندے آ۔ پانی تھوڑا جیہا گھٹ ہو گیا، پانی میں زیادہ پا لواں تھوڑا جیہا۔ اگر تھوڑا جیہا پایا سی، پی لیا میں۔ تسیں کبوتراں دا مقام، آپاں اک مقام دی گل کردے آں اج۔ تسیں کبوتراں دا مقام دیکھو کہ اوہ دیکھو، جس وی دربار تے آپاں جانے آں، اوس دربار تے کبوتر۔ جیہڑے وی آپاں جتھے، اگر مدینے اسیں چل جائیے، اوتھے وی، جدوں وی اسیں جائیے نا اوتھے مدینہ، تسیں اتے ویکھ لو، تہانوں ایہی پرندے نظر آن گے۔ جس طرف تسیں ویکھو گے، ایہہ اوس جگہ تے اڈدے پھردے تہانوں نظر آن گے۔ اللہ تعالیٰ دی تسیں شان دیکھو، ایہدے وچ کوئی کالا کبوتر اپنی خوبصورتی دے رہیا وا، چٹا تے کالا مکس اپنی دے رہیا وا، تے چٹا اپنی دے رہیا، تے کوئی گرے کبوتر اپنی دے رہیا۔ دیکھو، میں ایتھے دانا رکھیا تے وچ پے گئے۔ کڈے پیارے کبوتر، مینوں تے بڑے اچھے لگدے آ۔ میں نا اینیمل لور آں۔ میرا جیہڑا بکرا سیگا نا اک، اوہ میں لیا 7000 دا۔ کسے نوں میرے پاپا نے پیسے لینے سی، اسیں اوہدے کول جا کے نا کبوتر لے لیا، اوہ بکرا لے لیا سی جا کے اوہدے کول۔ اوہ بکرا جی مہینے دو مہینے، اسیں گئے مہینے دو مہینے بعد تے ایڈا موٹا، ماشاءاللہ، اللہ دی قدرت ویکھو، ایڈا موٹا، ایڈا سوہنا بن گیا، ایڈا سوہنا بن گیا۔ اوس توں بعد اسیں مہینے دو مہینے بعد گئے، کی پتہ میری نظر لگ گئی ہووے اوہنوں۔ مہینے دو مہینے بعد گئے تے اوہ وچارا اوتھے ایویں دا ہویا پیا سیگا جیویں مرن والا۔ اوہنوں گھر لے کے آندا، دو تن دن سنبھالیا تے اوہ وچارا مر گیا۔ اوہنوں نا اوہ لگی ہوئی سیگی، جیویں موشن نئیں ہوندے، موشن لگے ہوئے سیگے اوہنوں۔ میں اوہدی 24 گھنٹے میں اوہدی رکھوالی کردا۔ میں ایتھے کھلوتا ہوواں نا تے اوہ ایتھوں دی مینوں آواز دیوے، میرے کول آ جا، مینوں آہ شے دے دے، ٹھیک آ۔ میں اوہدے کول جاواں تے اوہ میرے کول اڈ کے آوے، لیکن اوہدے کول اٹھیا وی نئیں جاندا سیگا۔ اوہ وچارا بیٹھا رہندا سی۔ اوہنوں نا کیڑیاں چڑھنیاں شروع ہو گئیاں۔ میرے پاپا کہندے، ایہنے تے بچنا کوئی نئیں۔ میں کہیا، پاپا، ایہنوں بچاؤ، جیویں مرضی بچاؤ۔ اک دن میں آیا، اوہ ایتھے لما پیا ہویا سی۔ میں آ کے چھیتی چھیتی میں تھلے دسیا، پاپا جی، ایہنوں کی ہو گیا؟ پاپا جی، ایہنوں کی ہو گیا؟ پاپا آئے اتے بھج کے تے اوہ ایتھے وچارا مرن والا آخری ساہواں دے وچ پیا سیگا۔ فیر جلدی جلدی ایہناں نے پانی پلایا اوہنوں، اوہ پانی اوہنے پیتا، فیر اوہ ٹھیک کجھ ہویا۔ سانوں امید سی کہ ایہنے بچ جانا، لیکن اللہ تعالیٰ دی مرضی آ۔ فیر قصائی بلاندا تے چھری پھرا دتی۔ تے ہن انشاءاللہ عید آ رہی اے، میں اوہدے تے وی ویڈیو بناؤں گا تہاڈے واسطے۔ تسیں ویکھیو تے لائک کریو اوہنوں ضرور۔ پانی پی لیا وا، دانا دونا چگ لیا، ہن میں ایہناں نوں تارن لگا۔ کبوتر تے بڑا ای تنگ کردا وا سانوں۔ آ چل جا یار، اللہ دا ناں، چلے جانا۔ جاؤ، جاؤ۔ اج دا ایہہ چھوٹا جیہا ولاگ سیگا تے ہن ایہہ ختم ہو گیا۔ ایہدے وچ تہانوں میں کبوتراں دا دانا پانی وکھاؤنا سیگا کہ اسیں اوہناں نوں عام روٹین چ کیویں کھوانے آں، کیویں پیانے آں۔ ایہہ ہن اسیں کبوتر بند کر دتے آ تے اج دا ساڈا ولاگ ختم ہو گیا۔ اگر تہانوں ایہہ ویڈیو پسند آئی ہووے تے تسیں لازمی ایہنوں لائک کرنا وا تے ساڈے چینل تسیں لازمی سبسکرائب کرنا۔ اللہ حافظ۔